ادھر حضرت رابعہ بصری نے سجدے سے سر رکھ لیا تے رو کے عرض کر دیا نے میرے کو لے آیا کچھ نہیں ملیا میں تیرے کو لے بھیجی آئی تیرے کو لے بھیجی آئی خالی نہ جان دے ادھر جڑے بلے سوچ اور نے سجدے سے سارے رکھے آؤ ادھر دل دی دنیا بدل گئی یہ سجدے سے رو کے کہندا کدے اج معافی دے اج کدے معافی دے دے میں نلے رو کے کہن لگا ربا معاف کر دے ساری زندگی چوریاں کرتا رہا اج کردا لجپالا ساریاں دیاں سنن والے آؤ دس میرے کو نہ من تیرا کی بگڑے آئے رو کے کہندا اج معافی دے دے میں دعا کرنا اج معافی دے دے وعدہ کرنا کدے چوری نہیں کراں گا نوجوانوں ساری رات سجدے کی گزر گئی جڑے ویلے صبح تر پہ آؤ فجر دی اذان دوروں آواز آئی بی بی رابعہ بصری نوں جاندا ویکھے آؤ فرما دیاں دس کچھ ملے آئی اودی چیخ نکل گئی آسمان ول ویکھ کے رو کے کہن لگا مل گیا او تے نہ کہہ کے ڈر گیا بی بی رابعہ بصری سجدے چ رو پئی عرض کر دی انہوں ایک رات وچ مل گئے مینوں کیوں نہیں ملدا اتوں آواز آئی انہوں تیرے صدقے ملیا حضرت رابعہ بصری نہ تہجد دی نماز پہ پڑھ دیا تے اچانک چور آ گیا تے چور سارا کمرہ پھر کے نا جدو باہر نکلے نا کلی بچوں تے فقیر دے بوئے چکی ملنا سی حضرت رابعہ بصری نے ادھر سلام پھیرا تے چور تے نگاہ پہ گئی تے او واپس جا رہے تے فرما دیا کچھ ملے آئی مڑ کے نا تے بڑا منہ بنا کے کہنے لگا کچھ نہیں ملے فرما دیا خالی نہ جاویں تجھے بول دے نہیں سبحان اللہ میں گھر کے بیٹھو رہا آپ فرما دیا خالی نہ جاویں میرے بابا جی تاجدار چورہ شریف فرما دینے سخی دے بوے تو منگتا خالی ٹر جاوے نا تے منگتے دا کچھ نہیں بگڑ دا سخیاں دے بوے نو لاج لگ جاندی ہے اس واسطے سخی بوے تو منگتے خالی نہیں بھیج دے اور سخی دا دروازہ ہے تے فقیر دا سی نا پر میرے بابا جی یہ بھی فرمان دے ہوندے کہ فقیر بخیل نہیں ہوندہ تے بخیل فقیر نہیں ہوندہ جڑا بخیل ہوئے نا وہ کدے فقیر نہیں ہو سکتا انہوں فقر دا چولا نہیں ملتا آپ فرما دیا کچھ ملے ہی کہنے لگا کچھ نہیں ملے فرما خالی نہ جامی تھوڑی دیر ٹھہر تے جا اندر کمرے چوے کچھ نہ کچھ ضرور ملے گا وہ دوبارہ گیا تے جدو فقیر دی کلی چو نکلن لگا نا تے لوٹا ملیا مٹی دا لوٹا جدنا بی بی جان وضو فرما دیا سا لوٹا پکڑ کے باہر آ کے کہنے لگا لوٹا ہی ملے آئے فرما لگیاں اجے بھی خالی نہ جاویں تے انج کر دو گھڑیاں جا کے نا لوٹے چ پانی بھرتے وضو کر کے آ وضو کر کے آ تے میں تیرے کچھ دیواں دا نا انتظام کرنی ہے میں کچھ دینی ہاں او لوٹے نہ وضو کر کے آئے تے فرمایا تو چل وضو تے کر ہی لیا تے ویلا تے ہے تے دو نفل پڑھ تے میں تینوں کچھ دے کے بھیجنی ہے میں تیرے واسطے کچھ اکٹھا کر رہی ہاں وہ چور اندر گیا تو انہیں مسلح بچھایا تے خیال ہے چلو وضو تے ہے تے میں دو نفل ہی پڑھ لواں مزمل بھائیوں نے جب چور نے دو نفلوں دی نیت کی تھی نا ادھر حضرت رابعہ بصری نے سجدے سے سر رکھ لیا تے رو کے عرض کر دیا نے میرے کو لے آیا کچھ نہیں ملیا میں تیرے کو لے بھیجی آئی تیرے کو لے بھیجی آئی خالی نہ جان دے ادھر جڑے ویلے سوچ اور نے سجدے سے سارے رکھے آؤ ادھر دل دی دنیا بدل گئی تے سجدے سے رو کے کہندا کدے اج معافی دے دے اج کدے معافی دے دے میں نلے رو کے کہن لگا ربا معاف کر دے ساری زندگی چوریاں کرتا رہا اج کردا لجپالا ساریاں دیاں سنن والے آؤ دس میرے کو نہ من تیرا کی بگڑے آئے رو کے کہندا اج معافی دے دے میں دعا کرنا اج معافی دے دے وعدہ کرنا کدے چوری نہیں کراں گا نوجوانوں ساری رات سجدے کی گزر گئی جڑے ویلے صبح تر پہ آؤ فجر دی اذان دوروں آواز آئی بی بی رابعہ بصری نوں جاندا ویکھے آؤ فرما دیاں دس کچھ ملے آئی اودی چیخ نکل گئی آسمان ول ویکھ کے رو کے کہن لگا مل گیا او تے نہ کہہ کے ڈر گیا بی بی رابعہ بصری سجدے چ رو پئی عرض کر دی انہوں ایک رات وچ مل گئے مینوں کیوں نہیں ملدا اتوں آواز آئی انہوں تیرے صدقے ملیا
سانو تیرے ہی صدقے ملیا نعرے تکبیر، نعرے رسالت، نعرے رسالت، نعرے تحقیق، تاجدار ختم نبوت. انہوں ملیا پر تیرے صدقے ملیا او جڑے جگراتے والے ہوں دن. ہن گل چوراں تے آ گئی تے چوراں تے پہلے کر لواں بھائی وہ چور جڑے بابیاں کو لاؤں دن. حضرت پیر میر علی شاہ گولڑے دا تاجدار، چشتیاں دا امام، حضرت پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ گولڑے دے تاجدار دے زمانے چ ایک بڑا مشہور ڈاکو گزریا گجرات. او دا نام سی گامو ڈاکو. ایڈا معروف ڈاکو سی کہ شام ویلے اعلان کروا دیندا سی کہ اج میں فلان چودھری دے گھر ڈاکا مارن جانا ہے، جیڑا میں نے پکڑ سکتا ہے تو روک سکتا روک لوے، پر کسے دی جرت نہیں. گامو ڈاکو ایک دن راول پنڈی دے بازار چ گزر رہا تے او سامنے پیر مہر علی شاہ صاحب آ رہے. او دی نگاہ جدو پیر صاحب دے چہرے تے پئی نا تے خیال آیا ایڈا سونا سید ہے، ولی بھی ہے، عالم بھی ہے، سید بھی ہے تے سونا تے ہونا سی نا. تے انہوں خیال آیا الذین اذا ذکر اللہ، وہ جنہاں نے ویکھیا خدا یاد آ جائے. انہوں خیال آیا ایڈا سونا سید ہے تے میں ایدا بیعت نہ ہو جاواں، مرید نہ ہو جاواں. آ کے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھے تے ہاتھ رکھ کے کہندا بابا جی مینوں مرید بنا لو. تے پیر مہر علی شاہ صاحب فرماتے نے تیرا نام کدرے گامو تے نہیں؟ انہیں عرض کی تھی جی میرا نام گامو ہے. آپ نے فرمایا گامو ایک گل یاد رکھی، جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندا ہی. انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا نماز آکھو گے پڑھاں گا، روزہ رکھاں گا، حج کراں گا، زکاة بھی دے آواں گا. آج چوری میں نہیں جے چھڑنے کیونکہ عادتہ پہیاں جاندیاں نہیں، پاویں ہون چنگیاں تے پاویں ہون مندیاں. بزرگ فرماتے ہیں کہ عادت درخت دی ٹہنی دی طرح ہوندی ہے. درخت دی ٹہنی جدو شروع وچ اگ دی ہے نا انہوں جدر موڑ گئے ادھر ہی موڑ جاندی ہے. تے جدو موٹی ساری ٹہنی بن جائے پھر ٹوٹ جاندی ہے، مڑ دی نہیں. بزرگ فرماتے ہیں جدو تینوں کوئی عادت پوے نا نوی نوی، اس عادت دا رخ مدینے وال موڑ دے. شروع چی موڑ لو، جدو عادت پختہ ہو جائے تو پھر وہ مڑ دی نہیں. عادتہ پہیاں نہیں جاندیاں، پاویں ہون چنگیاں تے پاویں ہون. انڈیا دا شہر رامپور اتھی کلہ دے والی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ. آپ رامپور چ مسجد بنوا رہے تھے. شام نو مزدوراں نے جدو مسجد بنا کے مزدوری لے منانا نا تے بابا جی نے مسلح تھلے پیسے دے جانے. ایک مزدور نے بڑا خیال رکھا کہ لگتا بابے نے مسلح تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے. عشاء دی نماز پڑھ کے جدو سارے چلے گئے نا تو وہ مزدور کھدال لے کے آ گیا. انہیں مسلح چکیا تے زمین کھودنا شروع کی تھی. ساری رات کھودا رہا، پانی نکل آیا، خزانہ نہیں نکلیا. فجری ویلے دی اذان دا ویلا ہے تو انہیں زمین برابر کی تھی، مسلح بچھا کے چلا گیا. صبح مزدور مزدوری کر کے پھر بابا جی کو لائے تھے. بابا جی پھر مسلح تھلے پیسے دے جاون. او مزدور آیا تھے، آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی. وہ کہندہ بابا جی میں دہاڑی سنگل لائیے پیسے ڈبل. فرما تو رات بھی تلاندہ رہے ہیں تے عادتہ پہیاں نہیں جان دیا. کئی بیلی ویکھیا نا مسیح تو ہی جتی لے جاندے موبائل ہے نا، کیونکہ آتا پہیاں نہیں جاتی. مقدر اپنے اپنے کوئی ثواب لے کے جاندہ، کوئی جتیاں لے کے جاندہ. عادتہ پہیاں نہیں جاندی. حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ محدث علی پوری کو آپ دا ایک مرید اپنا پتر لے کے آئے تھے. کہنے لگا حضور ایک سکھنی تے عاشق ہو گیا ہے، انہوں سمجھاؤ. آپ نے سمجھایا. وہ 2-4 دن پھر بعد آ گیا. انہیں آکھا حضور اے منع نہیں ہوندہ، انہوں سمجھاؤ. آپ نے پھر سمجھا، پھر آ گیا. کہنے لگا حضور اے منع نہیں ہوندہ، انہوں سمجھاؤ. آپ بڑے جلالے چاہ کے فرماتے رہے مڈیا تو گناہ کیوں نہیں چھڑ دا ہوئے؟ کہنے لگا حضور میرے کو چھوٹ دا نہیں. پیر جماعت علی شاہ صاحب جلال چ اٹھ کے کھڑے ہو گئے تے کھڑے ہو کے فرمان لگے لے پھر آج تو بات تو میں نے گناہ کر کے وکھاویں، یا تو گناہ چھڑیں گا یا میں فقیری چھڑ دے گا. جدو ساڑھے بابے چھڑاواں تے آواں. میں کدی گل شرک پور دا تاجدار حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ عصر دی نماز پڑھ کے مسلح تے بیٹھے تھے. آپ دا مرید اپنا پتر لے کے آیا تے کہنے لگا میرے پتر دا نام فتح محمد ہے، حافظ قرآن ہے. بابا جی نماز نہیں پڑھ دا، انہوں سمجھاؤ. میاں شیر ربانی فرمان لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھ دا؟ وہ
کہنے لگا بابا جی میرا نا نماز سے دل نہیں لگتا، کئیاں دا نہیں بھی لگتا۔ حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں جدو دورہ حدیث کرنے واسطے بریلی شریف گیا نا تے حضرت محدث ایک چھوچوی رحمت اللہ علیہ آپ نے میں بچپن چ عرض کی تھی حضور میں نماز پڑھنا پر منو مزہ نہیں ہوتا۔ محدث ایک چھوچوی فرماتے ہیں پڑھدا ہے نا، عرض کی تھی پڑھدا پر مزہ نہیں آندا تے آپ فرماتے ہیں تینوں تے ڈبل ثواب ہوندا ہے۔ حضور ہو کیویں؟ فرمایا جنوں مزہ آوے تے مزہ لی پڑھدا ہے، تینوں مزہ نہیں آندا پھر بھی پڑھی جانا ہے، تو تے رب لی پڑھنا ہے۔ تے بڑے لوگاں دیاں گلاں وڈیاں ہوندیاں۔ گرامی قدر حضرات چور کہہ لگا بابا جی میرے کول چوری نہیں چھٹنی تے میں چوری نہیں چھڑ رہی، باقی نماز روزہ حج زکات سب کراں گا۔ پیر میر علی شاہ صاحب فرماوا لگے گاموں تیری شرط ہے؟ کہنے لگا میری شرط ہے۔ فرما پھر ایک شرط میری بھی آ، ایک گل میری انہوں سمجھ آؤ نہیں جڑا مرشد والا ہے۔ فرمایا کہ شرط میری بھی انہیں عرض کی تھی حضور ہو کیڑی؟ فرمایا جا گاموں جم جم چوریاں کر، پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردا میں تینوں کدھرے گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے، میرے سامنے چوری نہ کری، میری عزت رکھی، عزت رکھی۔ رضوی صاحب گردیز صاحب جدو میرے بابا جی تاجدار چورا شریف نے اپنی خلافتی پگڑی میرے سر تے بندی نا الحمدللہ تے میرے سر تے پگڑی والدیاں انج کر کے منوں فرماندے نے تو پگڑی دی لاج رکھی تے اسی تیری لاج رکھاں گے، تو پگڑی دی لاج رکھی تے اسی تیری لاج رکھاں گے۔ گرامی قدر حضرات وہ گاموں ڈاکو کہنے لگا بابا جی تہاڈی شرط کی ہے؟ فرمایا میرے سامنے چوری نہ کریں، میری لاج رکھی تے میری بیعت دی لاج رکھیں۔ انہوں خیال آیا کہ پیر صاحب فرما رہے نے گولڑے چوریاں نہ کریں تے بار انہیں آکھا بابا جی میں منظور ہے۔ ہاتھ رکھیا، بابا جی نے کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کی تھی، فرمایا جا گاموں دروازے چ گیا تے پیر مہر علی شاہ صاحب فرما دے گاموں جی شاہ جی، فرمایا شرط یاد رکھیں؟ کہنے لگا شاہ جی بڑی یاد ہے۔ نوجوان جڑ ویلے ٹریا گاموں گجرات پہنچیا تھی رات دا ویلا، عادت پئیاں نہیں جدیا گاموں ایک گھر وچ وڑیا، چوری کر کے سامان چکن لگیا، کہندا میں ویکھ کے راہ رہ گیا، اس کمرے سے پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے، سامان سٹیا تے دوڑیا تے باہر آ کے کہندا شکر ہے یا اللہ پیرا نہیں ویکھیا، شکر ہے پیرا نہیں ویکھیا۔ تھوڑی دور گیا دوسرے گھر وچ وڑیا، چوری کر کے سامان چکے باہر نکلن لگا، دروازے کھلے آیا پیر مہر علی شاہ نے سامان پکڑ لیا، پکڑ کے فرماندے نے گاموں حیا کر، اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا۔ اللہ سبحان اللہ، میرا دل کردا میں تانوں ترجمہ میاں محمد بخش کو کروا کے دیواں۔ بے مرشدہ چپ رہے، مرشد والا بولے سبحان اللہ۔ جدی ماں نے اللہ بلڑ باوے دی لوری تے پالیا چپ رہے، تے جدی ماں درود دی لوری تے پالیا او بولے سبحان اللہ۔ میں تو نے دسا ولی کی ہوندے نے تے کیوں ہوندے نے تے ولی ساڈے واسطے کیوں ضروری نے؟ ضرورت ہے بیعت، ضرورت ہے مرشد کینوں کہہ دے نے۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے نے، آپ فرما دے نے مالی باغ دی، مالی باغ دی راکھی کریدا، پھل کچے آن یا پکے، پیر مریداں تے سر تے رہندے، پیر مریداں تے سر تے رہندے، بھائی پیر مریداں تے سر تے رہندے، ان ہون جے سچے۔ نعرے تکبیر۔ پیر مریداں دے سر تے رہندے، وہ اجڑی پہ بکریاں چارے تے ایک بکری اجڑ چو بچھڑ گئی،
تے سانگلا ہل والیو جیڑی بکری اجڑوں بچھڑی او بھگیاڑا جوگی او بکری اجڑ جو بچھی نہیں تھی او دے پیچھے کہ بھگیاڑ لگ گیا بکری ڈر کے دور چلی گئی اچانک بکری نے کہ اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی بکری دلدلے چ پھنس گئی پیچھے بھگیاڑ نے چھلانگ لگائی تو وہ بھی دلدلے چ پھنس گیا تے بھگیاڑ روے تے بکری ہسے بھگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا میں بھی ڈب کے مر چلے ہاں تو ڈب کے تو بھی مر چلی ہے میں رونا تو کیوں ہنسنی ہے بکری بھگیاڑ نو ویکھ کے کہنے لگی او سورج وال ویکھ بھگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا ہے تے ہن تھوڑی دیر دے بعد سورج ڈب جانا تے شام ہو جانی تے ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈب جانا کہنے لگا ادھے چ ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی میں تھوڑی دیر دے بعد سورج ڈب جانا شام ہو جانی میرے مالک تھی اجڑی نے بکریاں چار کے گھر جانا انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں نے بچ میں نہیں آنا میرے مالک نے میریاں فکراں لگ جانیاں نے انہیں میں ڈھونڈنے آ جانا ہے کہ میرے مالک نے میں کٹ کے لے جانا ہے کہ میں ہسنی ہاں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں سینگلے والے پتہ چل گیا پیچھے مالک جوندے آن بچانے آئی جاندے مالک جوندے آن تے بچانے آئی جاندے نے پیر مریدان دے سر تے رہندے نیتوں ہون جے سچے پتہ لگیا سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے سناواں گل اج آئی جاندے نے تسی بولے نہیں ایک باری سبحان اللہ کہیے جنت چ پورا درخت لگ جاندہ ہے آج یہ نہیں سبحان اللہ بول کے جاؤ گھر جاؤ تو پتہ لگے میں تو جنت چ پورا باغ لگا کے آئے ہاں جڑا ہاتھ نہیں نہ چکدا مرض کیتی نال دا بیلی جگہ شاہ جی نے پوچھ لو ممبر رسول تے بیٹھا میں نے قسم ممبر والے رسول دی تو ہاڑے ہاتھ کھڑا کرنے چا ساڑا کوئی فائدہ نہیں بالکل پھر پتہ سی نقیب خطیب نات کام مقرر اسی کیوں اے حاکے نے ہر گلتے ہاتھ کھڑا کر لو سورہ یاسین اللہ نے فرما الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندہ قیامت نو زبانہ بند ہو جان گیا ہاتھ بولن گے تو میرا جی کردہ جدو اللہ قیامت نو میرے تو ہاڑے ہاتھ نو پچھے بندہ کی کردہ سی تے ہاتھ کبھی معاف کر دے جو بھی کردہ سی جو جدو کملی والے دا نام ہوندہ سی میں اوچھا ہو کہ سبحان اللہ کہتا سا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ پیر مریدان دے پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ اثر دی نماز دا ویلا تے اپنی امی نو کہنے لگی امی جی اجازت ہوئے تے چورا شریف پیرانو میلا ہاں ماں سیدزادی روٹیاں پہ پکاوے تے امی جی فرما دیا شاہ جی روٹی کھا کے جائیو عرض کی تھی امی جی سفر بڑا دراڈا ہے تے اجازت ہوئے تے میں کدھر راج کھا لما امی نے اجازت دی تھی تے ٹورے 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 تو چورا شریف ہی چلے گئے چورا شریف دے باہر ایک پانی دا نالا ہے اس علاقے دی زبان چنو کسی کہہ دے وہ کسی چورے بابے چورے والے دی کرامت ہے کہ بابا جی نے پتھر ہی جو پانی نکالیا آج بھی وہ جگہ موجود ہے آج بھی جا کے اتھو بیمار شفا یاب ہو رہے پانی پی کے حضرت پیر جماعت علی شاہ صاحب ایسے کسی تے ایک دن نا بابا جی سرکار دی گھوڑی نو غسل کروا کے جا رہے جڑی گھوڑی تے بابا جی تاجدار چورا شریف سفر فرماندے سن تے گزرے نا تے بابا جی ویک فرماندے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آ تے آپ اپنے سیال کوٹی تے علی پوری لہجے چ بول کے کہتے ہیں حضور میں نو گھوڑے نواندہ والی بڑا ہے تے بابا جی حضور فرماندے نے ادھر آ میرے سینے لگا کے ایک کی نگاہ کی تھی تے ولایت دیاں ساری منزلاں طے کرا کے فرماندے نے تینو گھوڑے نواندہ والے مانو ولی بناؤندہ والے اے او بابا اسے کسی تے ادھر پیر جماعت علی شاہ صاحب پہنچے تے ادھر حضور بابا جی تاجدار چورا شریفی کسی تے آگے مرید نے مرشد دی زیارت کی تھی دست بوسی قدم بوسی کی تھی تے بابا جی حضور فرماندے نے جماعت علی بھوک لگی آ عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے بابا جی نے بغل چو دو گرم گرم روٹیاں دے کے فرمایا لے روٹی کھا لے پیر جماعت علی شاہ فرماندے نے میں روٹی کھائی جاواں کسی دا پانی پیوی جاواں نالے خیال آیا تے چلا کوئی نہیں تندور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے بابا جی فرمان لگے جماعت علی کی پیشے سے نہ آئے عرض کی دی لج پالا میں سوچنا گرم روٹیاں کتھے آ گئیاں فرما چپ
چپ کر کے کھائی جاؤ یہ کدھروں نہیں آیا جڑیاں ماں دیاں پکدیاں چھڈ آیا سے میں وہی جا کے لے ماں دیاں پکدیاں چھڈ آیا سے میں وہی جا کے لے آیا بسم اللہ پیر مریدان دے زندہ باد اچھا بولو سارے بھائی اچھا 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 بولو ہاتھ چکے بولو سارے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 آمین اے بیلی نے نعرہ لگا نا تاجدار ختم نبوت یقین کرو اے نعرے دا جواب دیا کرو تو انو ملک قیامت نو لگ پتا جا سی بسم اللہ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ ڈاکٹر شاکر صاحب اتھی نا جی بسم اللہ جی 1956 عیسوی دی تحریک ختم نبوت راول پنڈی دا بازار نوجوان سنی ماما دے پتران دا جلوس جا رہا تے او تاجدار ختم نبوت بولو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آئی نعرے لگاندے جا رہے وقت دا گورنر جنرل محمد خان انہیں حکم دے دیتا گولی چلا دیو گولی چل گئی نوجوان شہید ہو کے گر رہے کچھ گرفتار ہو گئے وہ جڑے گرفتار ہو کے تھانے گئے نا انہاں چیک 10 سال دا سنی ماں دا بچہ چھوٹا سارا اور تھانے چ بھی نعرے لگاوے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت دی ناموس واسطے الحمدللہ میں 2 مہینے جیل بھگتی اور جیلر میں نو جیلے چھ کہنے لگا سی تھا تو اڑی تقریر دا بڑا وضع ہوتا تے جننے گھنٹے جیل چھ تقریر کرو گے نا انہیں گھنٹے میں بیلیاں نو دھوپے رکھیا کروں گا یعنی کمرے چو جیل چو باہر نکال کے نا سردی بڑی سی تیناں دھوپے رکھا کروں گا میں کہا تو میرے علماء تے مشایخ نو سارے نو باہر رکھیا کر دھوپے میں سارا دن تقریر کر دریا کراں گا اتھے بھی سارا دن ایسا محفلہ کرنیاں تے تاجدار ختم نبوت دے نعرے لگنے وہ بچہ تھانے پہنچیا نا تو اتھے بھی نعرے لگاوے تاجدار ختم نبوت تھانے دار نے آکھیا بچہ چپ کراؤ وہ چپ ہی نہ کرے نعرے لگائی جاوے تھانے دار بچے دے قریب آگے کہنے لگا مرغا بن جاؤ بچہ مرغا بن گیا نے کن پکڑ لیں تے او مرغا بن کے بھی نعرے لگائی جاوے تاجدار ختم نبوت تھانے دار نے بڑا غصہ آیا کہنے لگا بچیا دس تینوں کنیاں جتیاں مارا بچہ کہنے لگا تھانے دار انہیں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا نہیں آئی مارنا جنیاں قیامت نو کھا سکنا ہے اس نعرے دی قدر تو انہوں پتہ نہیں کہ ادھے پیچھے کنے خون کنیاں جوانیاں ماما نے کنے لال مصطفیٰ دی آل نام تو قربان کیتے نے اس دا انشاءاللہ اجر تو سی قیامت نو ویکھو گے حضرت پیر میر علی شاہ فرماتے نے جڑا تاجدار ختم نبوت دا کام کرے تے نعرہ لگاوے او دی کنڈ تے محمد عربی دا ہاتھ ہوندا ہے لہذا ایسے نعرے دے جواب ذرا ڈٹ کے دیا کرو میں مڑ واپس آما پیر مریداں دے بولے ہی نہیں تو سی میں گل ولیہ تو اس بات سے جلدی جلدی شروع کر لی کہ ٹائم تھوڑا مگر میرا دل کرتا میں ایک مٹھی جی حدیث پاک بھی سناواں حصول برکت واسطے بڑی معروف حدیث ہے حضرت عمر فاروق نے یاد ہے او ساریہ نو آواز ہماری لشکر بھیجا ایران تے جمعہ دا خطبہ دے دیا اچانک فرما دنی یا ساریت الجبل یا ساریہ الجبل یا ساریت الجبل 3 باری فرمایا تو مدینے دے لوگ کہتے ہیں خیال آیا کہ حضرت ساریہ تے ایران گئے نے تے حضرت عمر فاروق مدینے دے ممبر دے بیٹھ کے انہوں نے آوازاں دے رہے 1 مہینے بعد حضرت ساریہ آئے تو انہوں نے آکھیا ایران فتح ہو گیا ہے لوگاں آکھیا کیویں انہوں نے آکھیا حضرت عمر فاروق دی آواز گئی لوگاں پوچھا آواز کنی کو گئی آپ نے فرمایا عمر تے مدینے بیٹھ کے بولدا سی پر رب کعبہ دی قسم ایران میں نو انج لگدا سی جویں عمر میرے موڈیاں تے بیٹھ کے پیا بولدا ہے
پر گل اتنے مک نہیں گئی. میں جڑی گل اپنے عنوان دے تحت عرض کرنا چاہنا, حضرت عمر فاروق دا ایک بیلی سی لنگوٹیا یار, وہ وسدا سی مکے. ایک گل سنی تے آ گیا مدینے, تے آ کے نا تے مدینے دی گل پہ مارے, اوے عمر اوے عمر. آ جڑا لنگوٹیا ہوئے نا او نہیں ویکھدا میرا یار گردیدی صاحب ہے, میرا یار آسی صاحب ہے, میرا یار وزیر اعظم ہے, گورنر ہے, میرا یار ایسا چلا گیا, او نہ تخیر نا. وہ کہندا تہاڈا ہوئے گا, میرا تے یار ہے. بندہ ہوا چ بھی اڑدا ہوئے نا, کتنی عظمت والا ہوئے, سارا زمانہ دی عظمت نو مننے, دو لوگ نہیں من دے. ایک لنگوٹیا تے ایک بیوی. بندہ جڑی بھی عظمت والا ہو جانا تے بیوی تے یار پتہ کی کہندے نے, مینوں پتہ ہے تیرا. تقریباً 10 بجے دی موقع بھی تسی ہونا ہوندا. بیوی تے لنگوٹیا پتہ کہندے نے مینوں پتہ تیرا, کیونکہ بیوی تے لنگوٹیا جڑے ہوندے نے انسان دے عیباں تو بھی واقف ہوندے نے. پر کائنات دی ایک ہستی ہے. جدو میرے نبی نے نبوت دا اعلان کیتا نا, عورتاں چ جن نے سب تو پہلے کلمہ پڑھیا او میری تے تیری روحانی اماں تے نبی دی بیوی خدیجہ الکبریٰ ہے, تے مرداں چ جن نے سب تو پہلے کلمہ پڑھیا او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق. کائنات سب تو پہلے میرے نبی دی عظمت نو بیوی تے یار نے منیا. میں تیرے کردار دی عظمت تو صدقے مہیا. وہ یار سی نا بچپن دا لنگوٹیا, تے انہیں نہیں دیکھیا میرا یار 22.5 لکھ مربع میل دا کلا ہی وارث ہے. نہیں, وہ حضرت عمر فاروق نو جی آواز ماردا جو بچپن ماردا سی, اوے عمر اوے عمر. حضرت عمر فاروق نو مدینے دی گلی چ ملے تے آپ نے انہیں گلے لگا کے سینے لا کے مان کا کیتا, پیار کیتا. فرمایا ہاں بھائی کدھر آیا؟ کہنے لگا عمر یار میں سن کے آیا, تو مدینے بیٹھ کے ایران ویکھیا بھی ہے تے آواز بھی پہنچائی تے مدد بھی کیتی ہے. فرمایا تے ٹھیک سن کے آیا. لنگوٹیا سی نا تے کہنے لگا بچپن یاد ہی. فرمایا یاد ہے. کہنے لگا یاد ہی تو تے میں مکے دے پہاڑاں چ اونٹ کٹھے چار دے ساں. فرمایا یاد ہے. کہنے لگا یاد ہی تیرا اونٹ گواچ جاندا سی. فرمایا یاد ہے. یاد ہی پھر ابا تیرا خطاب تینوں ماردا سی. فرمایا وہ بھی یاد ہے. کہنے لگا یاد ہی پھر تو مینوں کہندا سی مینوں اونٹ ڈھونڈ کے لیا دے, تے میں تینوں اونٹ ڈھونڈ کے دیندا ساں. فرمایا یاد ہے. کہنے لگا پھر عمر میں تینوں مکے تو مدینے آئی پوچھنے آیا, بچپن چ تیرا اونٹ گواچ دا سی ملدا نہیں سی, اج بیٹھا مدینے نہ ویکھدا ایران نہ, میں تینوں آئی پوچھنے آیا اے اکھ کتھوں لئی آ. حضرت عمر فاروق دیاں چیخاں نکل گئیاں, سینے لگا کے فرمان لگے بیلیا کمال میرا کوئی نہیں, فرق اینا پہ گیا ہے ادو تیرا یار سا ہن محمد دا یار. یار تیرا سا ہن یار محمد عربی دا وا. تے جڑے محمد تے یار بن جان انہاں واسطے پھر دور تے نیڑے ختم ہو جاندے نے. اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ. میرے نبی نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو. تسی اکھ دے نور نال ویکھدے ہو, او رب دے نور نال ویکھدا ہے. اچھا بولو سبحان اللہ. نہیں بولو سبحان اللہ. میرا دل کر دے اج جامعہ مسجد حیات الاسلام چ اینی سبحان اللہ بول کے جاؤ کہ اس مسجد دیاں دیواراں چ سبحان اللہ دی آواز پورا سال آوے. اگلے سال تک جیڑا بھی نمازی مسجد چاہے انہوں سبحان اللہ دی آواز آوے تو انہوں پتہ لگے تھے نبی دا میلاد ہویا سی, سنی سبحان اللہ کہہ کے گئے سن. نعرہ تکبیر, ٹھہر جا یار, ٹھہر جا ٹھہر جا یار, ٹھہر جا. نعرہ غوثیہ, نعرہ حیدری, اللہ محمد چاڑیا, حاجی خواجہ قطب فرید, اللہ محمد چاڑیا, حاجی خواجہ قطب فرید. اے حافظ بلال اے بڑا درویش ہے میرا فیصل آباد دا, جتھے جا میں اتھے اگے بیٹھا ہوں تے انہیں میں پیغام دیتا نعرہ مار کے کہ بابے فرید دی بھی گل سنایا جائے. وہ بھی میں انشاءاللہ سنا دیں گا. مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنے کتاب جمال الاولیاء چ لکھیا کہ ایک اللہ دے ولی سن, انہاں دا نام سی حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ, شہر رباط دے اندر ولی سن. انہاں دا مرید افریقہ کاروبار کرن گیا تے فوت ہو گیا. گھر والے نو خبر ملی کہ فوت ہو گیا تے اور روندے مرشد دی بارگاہ جائے تے عرض کی حضور دعا کرو دی لاش واپس آ جائے. اللہ دے ولی نے انج اکھ بند کی.
جڑے مرشد والے نو سمجھ جان کے جدو پیراں کو جائیے تو کوئی اپنا مسئلہ کوئی پریشانی عرض کریے نا تے اللہ دے ولی جڑے ہوندے نا وہ ایک باری انج ضرور کر دے اے پتہ کیوں کر دے گل میں تانوں دس دینا کسی نو دسیا جنا صوفیاء فرماتے نے آ جڑا دل ہے نا آ جڑا دل ہے کہ رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے نا ادھر ویکھی الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے دل اس جہان دی کھڑکی ہے اللہ والے ادھر ویکھ کے ادھر ویکھ دے او ولی کو لائے تے عرض کیتی او فوت ہو گیا دعا کرو لاش واپس آ جائے اللہ دے ولی انج اکھ بند کیتی تے اکھ کھول کے نا مراقبہ کر کے تے اکھ کھول کے فرما دینے جاؤ زندہ ہی آ جائے گا مولوی اشرف علی تھانوی دیوبندی نے جمال الاولیاء چ لکھا واقعی زندہ آ گیا گھر والے پکڑ کے مرشد کو لائے آئے تے عرض کیتی اساں سنیا مر گیا تسا فرما زندہ آ جائے گا اے واقعی آ گیا ہے فرمایا جدو تسی مردہ دی خبر لے کے آئے میں اکھ بند کر کے رب دی جنت چ جھاتی ماری اے جنت چ مینوں کدھر ملیا ہی نہیں تے میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ چ ویکھ لیندے خبرے اوتھے ہی لب جاندا ہس کے فرما دے نے او چلیو ولی دا مرید ہوے دوزخ چ کیویں جا سکدا سی مرید ولی دا ہوئے دوزخ چکی میں جا سکدا سی تو ویکھو نا اللہ دے ولی کتھے بہ کے کتھے ویکھ لیندے گرامی قدر حضرات حضرت عمر فاروق نے فرمایا جڑے محمد دے یار بن جان پھر انہوں نے واسطے دور تے نیڑے چلیے پیرے بابو دے دربار تے اور اچھا بولو میں رحیم یار خان گیا تے میں آکھا روند نہ مارو وہ ایک دوجے نے پوچھنا پیا روند کی ہوندا ہے تو آنو تے پتا تسی مار دے رہتے ہو تو تواڈی مہربانی روند نہ مارو تے اچھا جو سبحان اللہ بولو عارفان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہو جیڑا دھوبی باغن چھٹے آیا رکھے آیا میرا مرشد ویسے مینو بچ نگاہ دے رکھے آیا جم جم جیوے او میرا مرشد باہو جگ جگ جیوے جم جم جیوے مرشد باہو اچھا اچھا ماشاءاللہ میں سنا دوں ماشاءاللہ زندہ باد زندہ باد سہ قوات میں زندہ باد زندہ باد زندہ باد بلا پیر سید محمد کبیر علی شاہ صاحب رحمت اللہ تعالیٰ سہ قوات میرا مرشد وسے تے میں نو ویچ نگاہ دے رکھے جڑے جڑے نوجوان بیٹھے ہونے جنہ کسے ولی دے ہاتھاں تے ہاتھ دیکھے جے تک بیعت نہیں کی تھی میں تو انہوں پریت دا ایک نکتہ سمجھا جاواں 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تھے مٹی دا ڈھیر ہوئے نا وہ 100 سال بھی پیارا ہوئے تے مٹی دی مٹی تے جے کولو کو میں آر گزر جائے تے وہ مٹی دے ڈھیر نو نال لے جائے تے او پھر جا کے جدوں کڈے کڈے سونے برتنوں مٹی دے بنا دا ہے انہاں مٹی دے برتنوں دا پھر کو مولوی بازار چ لگ دا ہے
تے جے کمیار نہ کولوں گزردا تے مٹی 100 سال بھی پئی رہندی تو مٹی دا ڈھیر ہی سی تے انسان تیرا وجود بھی اسے مٹی دا بنے جے تے مٹی ہے تے پھر ڈھیر دا ڈھیر ہی ہے تے جے کسے کاریگر دے ہاتھ لگ جائے پھر ویکھو کاریگر تینوں کڈی سونی چیز بنا دے تے جے نہ کاریگر دے ہاتھ لگے تے پھر تمہیں مٹی دا ڈھیر ہی ہے اقبال نے فرما بجھی جو عشق کی آگ تو اندھیر ہے تو مسلمان نہیں پھر خاک کا ایک ڈھیر ہے جے کاریگر دے ہاتھ نہ لگے تے پھر ڈھیر دا ڈھیر ہی مٹی دا کسے کاریگر دے ہاتھ لگ جو کسے اللہ والے دے ہاتھ آچا ہاتھ دیو مولانا روم فرماتے نے کہ اللہ دے والی بکریاں چار دے سان تے جدو دور کسے پنڈ چ جمعے دی اذان دی آواز ہونی نا انہاں جمعہ پڑھ جانا تے بکریاں کٹھیاں کر کے نا تے انہاں بکریاں دے ارد گرد اس طرح کر کے لکیر لگا کے نا تے ایک دائرہ لگا دینا جنہوں ساڑی طریقت دی زبان چ حسار کہندے نے عملیات دی زبان چ جنہوں کڑا مارنا کہندے نے اس طرح کر کے بلی دائرہ لگا دیتا مفسرین فرماتے ہیں حضرت حود علیہ السلام دی امت تے قوم تے جدو عذاب ہونا سی نا کہ آپ نے عرض کی تھی آج جڑے میرے غلام نے امتی نے انہاں دا کی بنے گا اللہ فرمائے انہاں نو کھڑا کر کے نا انہاں دے ارد گرد لکیر تے دائرہ لگا دیو آپ نے لگا دیتا ہوا تے آندھی تے طوفان دا عذاب آیا اتنی تیز ہوا چلی کہ کافر اس ہوا نال اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے مگر وہ جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا وہ اس طرح کر کے نا دیکھو جی اپنے متھے تو پسینہ پہ صاف کر دے نہیں سمجھے دائرے دے باہر اتنی تیز ہوا ہے کہ پہاڑ نہ ٹکرا کے کافی ٹکڑے ٹکڑے ہو گئے پر اتنی تیز ہوا نبی دے دائرے دے وچ کھڑے لوگاں دے متھے دا پسینہ نہ سکا سکی وہ اللہ دے ولی جڑے سن وہ بھی اس طرح بکریاں نو کھڑا کر کے دائرہ لگا کے جمعہ دی آدان ہونی تے جمعہ پڑھن چلے جانا جدوں نہ واپس آنا نا تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا تے بکریاں اندر نہ شیر اندر جا رہے تے نہ بکریاں باہر آ رہی ہیں مولانا روم فرماتے ہیں کہ جدو انسان بھی مرشد دی بارگاہ چ جاندا ہے نا تے پھر مرشد بھی اپنے مرید دے ارد گرد اپنی طریقت تے اپنی شریعت تے اپنی اس معرفت دی ایک لکیر لگا کے نا تے دے ارد گرد حصار تے دائرہ کھچ جاندا ہے نہ شیر اندر آ رہا تے نہ بکری باہر جا رہی ہے اس طرح جدو مرشد دائرہ لگا دیندا نا نہ شیطان اندر آ کے گناہ کرا سکتا ہے نہ نفس باہر جا کے گناہ کروا سکتا ہے اس واسطے مرشد دی ذات ضروری ہے مرشد دی نگاہ ضروری ہے نائی سارے زمانے دی حجامت کر لیندہ ہے ٹینڈ کر دیندہ سارے انہوں پر جدو انہوں اپنی حجامت دی لوڑ پوے پھر کی کر دے کسے ہور نائی کل جاندہ ہے انسان جتنا بھی کامل ہو جاوے انہوں کسے بابے دی لوڑ پہندی یاد رکھے ہر بابے دا کوئی بابا ہوندہ ہے یاد رکھو میری ملت دے نوجوانوں کسی نہ کسی اللہ دے ولی دے ہاتھ رکھ کے بیعت ہو قاری صاحب کی بلا حضرت میں نے فرما رہے کہ میں بھی چورہ شریف دی نسبت لے کے بیٹھا تے میں نے بابے چورے والے دی او گل سنا دیو یا تسی سبحان اللہ کہو تے میں او گل سنا دیو اللہ کرے میری ملت دے نوجوانوں رات جگراتا لگ جائے تہجد گزار ہو جاوے نمازی ہو جائے بابا جی تاجدار چورہ شریف نا تبلیغی دورے تے شاہ جی تشریف لے کے جا رہے تھے کوہاٹ دریائے کوہاٹ دے بالکل کنارے تھے ایک پنڈ وچ آپ نے تھوڑی دیر قیام کیتا تے عصر دی نماز دا ویلا ہو گیا ساڑھے چورہ شریف دے اندر بزرگاں نے طریقت دی ہمیشہ تو عادت مبارک ہے کہ ان نماز کوشش کر دینے کوئی اگے ہو کے عالم پڑھاوے اساں بھی ہمیشہ اپنے بابا جی نو ویکھیا کہ جدو بھی نماز دا ویلا ہونا آپ نے کسی نہ کسی عالم نو کہنا نماز پڑھاؤ منو بھی سعادت بابا جی نے عطا فرمائی حضرت بابا جی سرکار نماز پڑھاون لگے جدو نماز دا ویلا آیا اذان ہوئی لوگ وضو کر کے کوہاٹ دریائے کوہاٹ تو وضو کر کے آئے نا تے او پنڈ سامنے تے اوتھے ایک مولوی صاحب سن جڑے نبی پاک دی معراج دے منکر سن انہاں ویکھیا کو ولی آئے نے تے کہن لگے بابے او نبی پاک معراج کرن کیویں گئے سن تے حضور آسمان تو پار کیویں گزر گئے آپ نے فرمایا مولوی جی نماز دا ویلے نماز پڑھنے تے پھر انشاءاللہ جواب دینے اذان ہوئی نا تے بابا جی حضور آپ مصلی تے کھلو گے تے آپ نے فرمایا آج نماز میں پڑھاواں گا عادت دے خلاف سامنے دریائے اٹک پیا چلتا ہے دریائے اٹک دریائے کوہاٹ بھی کہہ سکتے ہو کیونکہ دونوں ضلع کٹھے او
مولوی صاحب جڑے سن نا بابا جی حضور نے فرمایا کہ مولوی جی ذرا نماز تسی میرے پیچھے کھلو کے پڑھو تے اج نماز ذرا دھیان نال پڑھیا جائے نماز ذرا دھیان نال پڑھیا جائے لو جی نماز شروع ہوئی تے دریائے اٹک سامنے نماز پڑھ کے جدو سلام پھیریا تے دریائے اٹک پیچھے تے بابا جی مڑ کے تے مولوی صاحب نے فرمایا نے مولوی جی اے دریا کیویں پار کیتا ہے کہندے نے پتہ نہیں لگا فرمایا میرے آقا بھی انجی پار گئے سن میرے آقا بھی انجی پار گئے سن گرامی قدر حضرات انجی بس آسا بھی نا نہیں سمجھے تے گل سمجھا دے وہاں اے تو اڈے فیصلہ آباد دے بہت بڑے خطیب گزرے ہیں ساڑھے تاریخ دے حضرت علامہ پیر سید افتخار الحسن شہزادی رحمت اللہ علیہ آپ فرماتے نے میں ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا تے آپ فرماتے نے جدو ٹرین ٹری تو ٹکٹ چیک کردہ میرے قریب آئے تے میں نے خیال آیا میں تے ٹکٹ لینا بھول گیا یا تے میں نے اگلے سٹیشن تے اتار دے گا یا گرفتار کراوے گا تے یا پھر میرے کو 11 گنا جرمانہ لوے گا آپ فرماتے نے میں گھبرا کے نا اس طرح ٹرین دے ڈبے چ جھاتی ماری او بابا جڑا کہنا ہوندا سی میری ادھی زندگی ٹرین چ گزری ہے تے ادھی جیل چ گزری ہے سفر کر کے زندگی ادھی ٹرین چ گزر گئی تے ادھی نبی پاک دی ناموز دی خلاف خاطر جیلوں چ گزر گئی آپ فرماتے نے ٹکٹ لینا اس دن بھول گیا تے آپ فرماتے نے میں ویکھیا تے او سامنے بابا جی بیٹھے تے بابا جی کہنے تاجدار چورہ شریف میرے سائیں تاجدار چورہ شریف دے دادا جان حضرت بابا جی قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تے نال آپ دا خادم بیٹھا او چیک کرا کے کہندا مولوی جی ٹکٹ تے آپ بابا جی والی اشارہ کر کے کہندے نے میں انہاں نال ہاں میں اچھا جیڑا کسے نال ہے وہ تے بولے میں انہاں نال ہاں وہ چیک کر جا کے بابا جی نے کہندا بابا جی ٹکٹ آپ بندے دو سن ٹکٹاں 3 چیک کرائیاں چیک کرتے چلا گیا تے مولانا افتخار الحسن شہزادی رحمت اللہ علیہ فرماتے نے میں اٹھ کے بابا جی کو لا گیا تے مرد کیتی حضور بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں آپ فرماتے نے میں نے پتہ سی کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندا ہے کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندہ فرماتے سن میں دنیا دیا کہ میں انہاں نالا انہوں نے نہ بچا لیا نوجوان سانگلے والے انجی جدا سو قیامت نے جوڑیاں بناؤ کے جنت والے جانا ہے تے فرشتیاں پوچھنا گناہگاروں کدھر آ رہے ہو اصل سائیاں والی اشارہ کر کے کہنا ہے ہٹ جاؤ اسی اونانا اسی اونانا بس انہی کا واقفیت رکھو قیامت نو کہہ سکو میں ہونا نالا میں ہونا نالا انہی سائیاں نال بنا کے رکھے آجے آؤ میں آخر تک بڑا معروف واقعہ اسے تے عرض کرنا تے پھر اجازت چاہواں اے ساڑھے افغانستان دا شہر کابل کابل دی گلی تے ایک 10 سال دی کافران دی بچی بازار جو دودھ لینا ہی تے بچی نے ویکھیا رش بڑا ہے بچے جدو ویکھ دے نا کہ رش زیادہ ہوئے تے بچے نو بھول جاندہ گھرو کام کیڑے آئے بچے وہ بچے بھی قریب آکے نا تیراش ویچے شامل ہوگی تے کہ بابا جی نے پوچھ دیئے بابا جی ایتھے کی ہے تے بابا جی نے فرمایا بیٹی ساڑھے پیر آئے ہوئے بیٹی ساڑھے او بولے جڑا پیران والا بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے بچی کافران دی انہوں پتہ نہیں پیر کی ہوندہ ہے تے مرید کی ہوندہ ہے کہنے لگی بے بابا پیر کی ہوندہ ہے انہیں کہا بی بی آ بیٹی میں تینوں وکھائی دیواں پیر کی ہوندہ ہے انہیں اینجی اشارہ کیتا تے سامنے بابا کون ہے امام نقشبندیت حضور خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضور سیدنا و مولانا و اولانا حضرت خواجہ بہاؤدین نقشبند بخاری رحمت اللہ علیہ او بابا ایک دن گزر رہے تے کمیار نا برتن پیا بناوے او جیڑا برتن اتارے نا آپ ہوتے تے توجہ کرن تے برتن تے لکھے ہوئے اللہ کی لکھے آئے اللہ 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 دا آواز آیا وے کلی فقیر دی وچوں
بابا جی جڑے برتن والی اشارہ کر دینا آپ نگاہ فرما دینے نظر فرما دینے دیتے اللہ ہو لکھیا جاندہ ہے اللہ ہو لکھیا جاندہ ہے حکم یار نے ویکھا ہے تے بابا کو نگاہ والا آپ ٹورے نا تے حکم یار آواز دے کے کہندہ اے نقش بند عالم نقشے میرا ببند نقشے چنا ببند کے گویند نقش بند کہنے لگا جی آ برتن مٹی دے بنے تے اینا تے اللہ لکھ سکنا تے میں نہیں مٹی دا بنیا میرے تیرے تے لکھ دے اللہ ایک ہی نگاہ کی تھی تو دل تے اللہ ہو لکھ دیتا اس دن تو بعد جدر جاندنے جڑے دل تے نگاہ کر دینے اللہ ہو لکھ دینے مشہور ہو گیا نقش بند یعنی دل تے اللہ ذات اس میں اللہ ذات نقش کرنے والا بابا بابا مور لگائی جاندہ اس میں اللہ دی او حاجہ نقش بند بچی نو اشارہ کر کے تو بابا کہنے لگا بیٹی او پیر ہوندے نے بچی دی جدو خجہ تھا گوا نگاہ پئی نا تے ایڈا سونا بابا بچی دوڑ کے قریب آ کے کہندی وے ایڈا سونے بابے آوے تو کون ہے وے فرما بیٹی میرا نام بہاؤدین نقش بند بخاری ہے میں بخارا شریف تو تبلیغ کرنا آیا تے میں واپس چلے آیا تے بچی کہنے لگی حضور اے لوگ کیوں جمع نے فرمایا بیٹی میرے مرید نے میں نہ دا پیرہ میری زیارت کر رہے تے بچی کافرہ دی انہوں پتہ نہیں پیر مرید کی ہوندہ ہے کہنے لگی بابا جی اے پیر کی ہوندہ ہے تے مرید کی ہوندہ ہے بابے نے ایک کو جملے جی سارا تصوف بیان فرما دیتا آپ نے فرمایا بیٹی جدو کسے پیر دے مرید ہو جائیے نا پھر کدے زندگی چ اوکھا پارا ویلا آوے کدے پیڑ بنے نا تے پھر آواز ماریے تے پیر کم آ جاندے نے بچی کافران دی تے کہنے لگی بابا جی پھر اوکھا ویلا تے آئی جاندہ ہے تے منوں بھی مرید ہی نہیں بنا لیں دے بابا جی نے کلمہ پڑھایا مسلمان کر کے بیعت کیتا تے فرمایا جا بیٹی تو مرید نہیں تے میں تیرا پیر تے فرمایا بیٹی کدے زندگی چ اوکھا پارا ویلا آیا نا تے آواز ماری پھر اسی آ جاواں گے بچی گھر چلے گئی تے خواجہ صاحب بخارا شریف واپس چلے گئے بچی نے گھر جا کے کسی نے نہیں دسیا کہ میں مسلمان ہو گئی سائیاں دی نظر سولی ہوئے نا تے رب روج بڑے دیندہ ہے میں نے خطبہ علماء صوفیہ بزرگ مشایخ پوچھ دینے نات خان رضوی صاحب بیلی سارے پوچھ دینے آسی صاحب انہی شہرت انہی لوگ توڑے نہ پیار کر دینے وجہ کی ہے کیوں تو میں کہنا میں نے کہی تھے اتھے تک پوچھ دینے کہا دینے آسی صاحب کی پڑھ دے ہو تو میں کہنا میں دم دم نالنا اپنے سائیں دا نام دا ورد کیتے ہو میرے بچپن چ میرے سائیں لجپالا نے نا میرے والد گرامی نے پیش کیتا منو تے کہنے لگے حضور ہے میرا 3 پتر نے تے اے درمیان والا بیٹا ہے تے میرا دل کردہ میرا جانشین بنے میرے بابا جی نے میرے سر تے ہاتھ رکھ کے میرے ابو جی حضرت مفتی محمد لطیف آسی رحمت اللہ علیہ نے فرما لگے آسی صاحب انہوں دنیا ویکھے گی انہوں دنیا ویکھے گی وہ جڑا میں جملہ کہنا بابا جی نے منو فرما سے جنہوں سائیں ویکھ چھڑے انہوں سارے پہ ویکھ دے بس دعا کرے کرو سائیں ویکھ چھڑے نظر سولی ہوئے سائیں دیتے عروج بڑے بابا جی دی نظر سولی ہوئی تے بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی چند دن بعد بچی سارے نوکران دی سردار ہیڈ سرمنٹ ہو گئی باقی نوکران نے حسد کیتا کہ عباد چاہ کے ساڑھی بھی سردار ہوئے نا تینوں نوکری تم معزول کریے انہاں بادشاہ دا ہیرے دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا چھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم ثابت ہو گیا بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی کہ بچی نو محل دی اوپر والی چھت تے لے جاؤ تے دھکا مار دیو بچی روے تے کرلاوے کہ میں چوری نہیں کیتی پر بچی دی سنن والا ہی کوئی نہیں جدو این سزا دا بیلا آیا نا تے بچی دی اکھ تے پٹی باندھ کے تے بچی نو محل دیاں سیڑیاں چڑھاواں لگے نا تے بچی نے پہلی سیڑھی تے قدم رکھیا تے روندے بچی نو بابا یاد آ گیا بابے آکھیا سی اوکھا بیل آیا تے بلاویں تے آ جاواں گے عشق نے آکھیا آواز مار تے عقل کہنے لگی آواز دے مارے پر بابا تے بخارا ٹر گیا ہے تے بخارے تو کابل دا تے سفر بڑھا تے بابا ایڈی جلدی ہن کیویں آوے گا عشق نے رہبری کیتی تے آکھیا تو آواز دے مار بچی نے مال دی سیڑھی تے قدم رکھیا تے بخارے والے چہرہ کر لے آؤ آواز دے کے کہنے لگی میں بابا ذرا جلدی آ میری جان چلی آیا جاؤ نالے سیڑھیاں چڑھ دیئے نالے آوازاں ہوں اور دیئے تے کہن دیئے بابا تو یا کیسی بلائی میں آ جاواں گا کہنے لگی جلدی آ جاؤ کہ آج نہ آیا لوکا میں نے مارنے نے سنیاں دا پیر کوئی نہیں آوازاں مار دیئے نالے سیڑھیاں چڑھ دیئے بچی آوازاں دے کے کہن دیئے جلدی آ جاؤ اجے بھی بابا نہیں آیا بچی محل دی چھت پہ آ گئی انہیں بخارے والے چہرہ کیتا کہنے لگی میں بابا جلدی آ جاؤ جی آ جا میں تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ ہی اجے بھی بابا نہیں آیا
لوگاں نے بچی میں دھکا مارے آؤ بچی محل بھی چھل تو زمین والے آ رہی انہیں آخری چیخ ماری کہنے لگی ہونتی آ جائے بابا نہیں آیا بچی چیخ مار کے بے ہوش ہو گئی پر جب زمین پہ ڈگن لگی کسے دے ہاتھاں نے چھپ لیا ہے بچی نے پٹی کھول کے بیٹھے آؤ سامنے بابا کھڑا ہے کہنے لگی بابا بخاریوں بھی جلدی کی میں آگے ہیں فرمایا دھیے تو مرید نہیں ہے میں پیران جے تو چپارے تو یا سچ نہیں ہے پھر میں بھی بخارے تو یا سچنا نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت نعرے تحقیق اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید حق فرید یا فرید چاہے کماتے میرا مرشد بس سے منو وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے او مرشد